حضور دی امی جان دی بات کر رہا ہوں میں آخری گلا بنا رہا ہوں حضور دے دیوانے ہوں محدث کا نام ہے امام جلال الدین سیوطی کی نام ہے بھائی نبی آپ بھی حضور آپ بھی کس شاید نسبت سرکار نہ لوے وہ بھی شاید حالا آپ فرماتے ہیں 75 مرتبہ جاگ دیا حضور دی زیارت ہوئی مدن اللہ کو سبحان اللہ ستیاں پتہ نہیں کتنی مرتبہ ہوئی پر جاگ دیا کتنی باری بندہ حدیث پڑھتا سی نا آپ انہوں دس دے سن تو گل ٹھیک کرنے کا ماننے پوچھنا کہ حضور دی وجہ کی ہے فرمایا تو پڑھنا ہے تو میں حضور دے چہرے ول ویکھنا نہیں انج نہیں عشق نو سبحان اللہ بس آخری 15 منٹاں دی گل رہ گئی بس میں جناب او تو پڑھنا ہے میں حضور دے چہرے ول ویکھنا جے حضور مسکران تے پتہ لگدا حضور دا فرمان ہے تے جے حضور دا چہرہ تھوڑا پریشان ہوئے نا تے میں جاننا ہے بندہ جھوٹ بول رہا ہے ایویں آکھن لگا کہ حضور نے فرمایا زبان کو جو علماء کینچیاں نال کٹیاں جاندیاں زباناں ایویں آکھدے مولا رسول دے دیوانے آپ فرماندے نے میرے زمانے دے اندر 75 مرتبہ جاگ دے زیارت ہوئی وجہ کی بڑی آپ فرماندے نے لوکاں کیا حضور دے والدین دے ایمان تے شک کیتا کی کیتا شک کیتا اس ویلے شک کیتا نا آپ فرماندے میری ایمان غیرت ایمانی نے جوش ماریا اوئے ہو کے حضور دے در دا نوکر تے جلال الدین چوپے آپ فرماتے ہیں میں ایک کتاب جڑی ہے امی جان دی شان اندر لکھ چھڈی حضور دے والدین دی شان اندر ایک کتاب لکھی دل نو تسکین نہ ملی دوسری پھر لکھی تیجی پھر لکھی چوتھی پھر لکھی پنجویں پھر لکھی چھویں پھر لکھی ستویں پھر لکھی اٹھویں پھر لکھی نویں پھر لکھی 10 کتاباں جڑیاں نے حضور دے والدین دے ایمان اندر لکھ چھڈی 10 کتاباں لکھیاں 10 کتاباں لکھیاں آپ فرماتے ہیں جدن 10ویں پوری ہو گئی نا انج اکھ بند کیتی تے ایک نقاب پوش عورت میرے خواب وچ آ گئی میں عرض کی کون فرمایا اے جتے ایمان دیاں گلاں کرنا نا سیوطی جدی محبت دیاں گلاں چ 10 کتاباں لکھیاں میں نبیاں دی امام دی ماں آئیاں حضور دے بعد لین نشان بیان کریے تے آپ فرماندے نے سیدنا مینوں پھڑیا تے حضور دے بوئے تے لے گئیاں تے امی جان نے کہندے سرکار نوں آواز ماری سیوطی نے حق ادا کیتا ساڈے ذکر دا حق ادا کیتا نے ساڈے ذکر دا اے دل وچ خیال کرے تے پردہ نہیں رہنا چاہیے سامنے جلوہ یار ہونا چاہیے فرماندے نمازاں روزاں دی وجہ تو مجھے مقام نہیں ملیا اے حضور دی والدین دی شان بیان کیتی تے مدینے والا راضی ہویا جدوں چاہے آپ سرکار اودوں آ گئے حضور دے دیوانے ہو شمع رسالت دے پروانے ہو یہ حضور دی امی جان دی شان معاشر دا میدان ہوے گا ایمان دی بات حضور دے دیوانے اختتامی بات کرن لگا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے دیوانے کچھ لوگ آن گے انہاں دے سراں تے بولے معاشر والی تاج ہون گے لوگ عرض کرن گے مولا یہ آن والے کون نے فرمایا نا کوئی بھی نہیں جانتا بڑے نورانی تاج سراں تے پائے ہوئے نے فرمایا گا پوچھن والے ہو اے او آئے نے جنہاں دی اولاد حافظ قرآن بنی سی توجہ رکھنا جملیاں وال جنہاں دی اولاد حافظ قرآن بنی پاگل بنی دور دے عشق اندر مگن ہوئی اے او آئے نے جنہاں نوں شان دتی ہے سراں تے نورانی تاج پہنائے ہوئے ہیں انہاں دے سراں تے نورانی تاج پہنائے نے انہاں دی وجہ تو حافظ قرآن دی وجہ تو سب بیڑیاں بخشیاں جان گیاں جنہاں تے جہنم واجب ہو چکے ہیں اللہ انہاں نوں جنت داخل فرمائے گا او حضور دیوانیوں میں تے تو قرآن پڑھیے اللہ جنہاں تے جہنم واجب ہے انہاں نوں جنت اندر داخل کر رہے ہیں تیرے میرے قرآن پڑھن دی شان ہے صاحب قرآن دے والدین دی شان ہوے تیرے میرے والدین اینے ہون گے سراں تے نورانی تاج ہون گے کدے والدین نے
اے جی حافظ قرآن دے والدین نے قربان جاوا جدوں نبیاں دے امام دے والدین نبی پاک دے دیوانے ہوں شمع رسالت دے فرمانے محبت نو اجاگر کراواں سرکار دے دیوانے ہوں بیبیاں دی لسٹ شروع ہوئے گی ایک بی بی اللہ دی بارگاہ دے اندر حاضر ہوئے گی عرض کرے گی یا اللہ میں حافظ قرآن دی ماں آئی یا اللہ میرے لگے عالم دین دی ماں آئی یا اللہ میں حاجی صاحب دی ماں آئی یا اللہ میرا پتر نمازی میں نمازی دی ماں آئی ایک بولے گی یا اللہ میرے ایک میں جماعت علی شاہ دی ماں آئی دوجی بولے گی یا اللہ میرے ایک میں مہر علی شاہ دی ماں آئی تیجی بولے گی یا اللہ میرے ایک میں سیال شریف والے دی ماں آئی میں توسے شریف والے دی امی آئی ایک بولے گی یا اللہ میرے ایک میں پیر غلام محی غزنوی نیروی دی امی آئی پھر آئے گی بی بی یا اللہ میرے ایک میں خواجہ قاسم صادق مولوی دی ماں آئی پھر آئے گی بی بی یا اللہ میں نظام الدین کیانوی دی ماں آئی پھر عورت آئے گی یا اللہ میں زندہ پیر سرکار دی امی آئی پھر بی بی اللہ سلسلہ شروع یا اللہ میرے ایک میں خواجہ غریب نواز دی امی آئی ایک بولے گی یا اللہ محبوب الہی دی امی آئی پھر دوجی بی بی آن کے بولے گی میرے مولا معین الدین چشتی اجمیری میرے نگر لکھنؤ کلمہ قرآن والے میں شرط ندان دی کیفیت بیان کر رہا ہوں دوسری بولے گی یا اللہ میرے ایک میں داتا علی اجمیری دی امی آئی اور داتا علی اجمیری دی امی آئی عشق نو جاگر ملا آخری حضور نے عشق دیا سکا مارا ہم دے ساتھ تک حضور دا ذکر یاد کرے گا دوسری بی بی آئے گی عرض کرے گی یا اللہ میرے والے جاتی مار میں پیرا دے پیر دی یارویں والے بابے دی امی آئی حضور دے دیوانے گل ہو حضور دے لیا کے جاوا ایک آئے گی یا اللہ امام شافعی دی امی آئی دوسری آئے گی یا اللہ امام مالک دی امی آئی تیسری آئے گی یا اللہ امام احمد بن حنبل دی امی آئی پھر آگے گی یا اللہ میں امام محمد دی امی آئی دوسری بی بی آگے گی امام یوسف دی امی آئی ایک آن کے بولے گی یا اللہ میرے الویک امام علی امام امام اعظم ابو حنیفہ ایک بولے گی یا اللہ میرے الویک میں حسن عسکری دی امی آئی یا اللہ میں امام علی رضا دی امی آئی ایک بولے گی یا اللہ میں امام نقی دی امی آئی دوسری بولے گی یا اللہ میں امام نقی دی امی آئی تیسری بولے گی یا اللہ میں امام موسیٰ کاظم دی امی آئی دوسری بولے گی یا اللہ میں امام جعفر صادق دی امی آئی دوسری بولے گی یا اللہ میں امام باقر دی امی آئی پھر ایک بولے گی یا اللہ میں بیمار کربلا زین العابدین دی امی آئی پھر ایک بی بی بولے گی یا اللہ میرے والے اللہ سونیا میرے والے اللہ سونیا میرے والے اللہ سونیا میرے والے میں سید الشہداء میں حسن حسین دی امی آئی یا اللہ میں حسن حسین دی امی آئی میں حسن حسین دی امی آئی بولے گی یا اللہ میرے والے میں علی جناب مولا علی دی امی آئی میں ہو درود لے کے جاواں ایک بولے گی یا اللہ میرے والے میں ابو بکر صدیق دی امی آئی میں ابو بکر صدیق دی امی آئی اس کو ہو درود لے کے جاواں محبت نال سماعت کر بالکل آخری جملے حضور سے دیوانے ایک عورت آئے گی پاکاں والی مقدرہ والی آن کے عرض کرے گی یا اللہ نظر کرم فرما میں عیسیٰ علیہ السلام دی امی آئی عیسیٰ علیہ
السلام دی امی آئیاں پھر دوسری آئے گی یا اللہ میں موسیٰ کلیم اللہ دی امی آئیاں تیسری آئے گی یا اللہ میں اسماعیل ذبیح اللہ دی امی آئیاں چوتھی آئے گی یا اللہ ابراہیم خلیل اللہ دی امی آئیاں پنجویں آن کے عرض کرے گی یا اللہ میں صالح علیہ السلام دی امی آئیاں چھویں آئے گی یا اللہ میرے البیت میں یوسف علیہ السلام دی امی آئیاں پھر آگے بھی آئے گی یا اللہ میں ایوب علیہ السلام دی امی آئیاں ایوب علیہ السلام دی امی آئیاں زکریا علیہ السلام دی امی آئیاں جناب لوط علیہ السلام دی امی آئیاں جناب ادریس علیہ السلام دی امی آئیاں جناب یونس علیہ السلام دی امی آئیاں 100 نبی دا محبت نال نام لے سکنا وا مزے نال انج کہہ دے کہ آئے گی یا اللہ میرے ول ویکھ میں انسانیت دی مایا یا اللہ مسیح علیہ السلام دی امی آئیاں حضور دے دیوانے کبھی بھی آئے گی بڑی احسانہ والی بڑی پاکاں والی بڑی مقدرہ والی آن کے عرض کرے گی میرے مولا میرے مولا میرے ول ویکھ یا اللہ میرے ول ویکھ منیا کوئی حافظ دی ماں کوئی قاری دی ماں کوئی پیر دی ماں کوئی مجتہد دی ماں کوئی مفسر محدث دی ماں کوئی پیر خطیب دی ماں کوئی عیسیٰ دی ماں کوئی موسیٰ دی ماں کوئی خلیل اللہ دی ماں یا اللہ میرے ول ویکھ اللہ میرے ول ویکھ مولا میرے ول ویکھ میں تیرے پیارے حبیب دی امی وہ ہاتھ بلند کر کے حضور دی امی جان دے نام دا استقبال کرو عرض کرے گی سیدہ آمنہ یا اللہ میرے ول ویکھ میں تیرے پیارے حبیب دی امی اے نبی آپ جڑی شے دی نسبت نبی نہ ہوے وہ نبیوں میں رحمت لقب بانے والے مصیبت میں غیروں کے کام وہ اپنے پرائے کا غم کھانے سفار پارک میں بیٹھنے والے اجے تک بھی حق نہیں ہو گیا 5 باری برمن بول کے آوازیں بلند ایک ہوں آخری باری ذکر کرے کہ آقا ہمارے بڑی بھائی دے ہاتھ دے کر بھائی جوان آقا ہمارے نبی نال ہو جے ہوگی کسی نو اعتراض گفتگو تے میں جڑیاں گلاں کیتیاں گھنٹہ سوا گھنٹہ وہ میری ذاتی گل دا جڑا اٹیچ دین تو ہٹ کے اگر کسی نو پوری لگی ہوئے اللہ واسطے معاف کرے ہو دین تے کسی گل کوئی لگی ہے تو کوئی ٹینشن نہیں جڑی ذاتی گل کو پوری لگی ہوئے کہ دل دکھیا ہے تو معذرت تے حضور دا ذکر سن کے مزہ آئے تو دعا کرے اللہ ایمان سلامت رکھے آمین و علینا الا البلاغ المبین مصطفی